أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وأزواج سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ اللہ رب العالمین دی حمد و ثنا اور کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس وچ ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایت واجب الاحترام بے حد عزت احترام دے لائق معزز حاضرین و سامعین، اللہ رب العالمین دا بے حد فضل و کرم بے حد احسان، اللہ رب العالمین نے اساں ساریاں زندگیاں وچ ایک واری پھر جمعۃ المبارک دا یہ مقدس دن نصیب کیتا اور اسی اللہ دے فضل و کرم دے نال رب دے گھر دے اندر جمعہ دی نماز پڑھنے واسطے حاضر ہوئے ہیں۔ رب دی بارگاہ وچ دعا کرنا اللہ رب العالمین میری تہاڈی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ جمادی الثانی دا یہ مہینہ میں اور جمادی الثانی دے اندر افضل البشر بعد الانبیاء بالتحقیق حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ دی وفات مبارک 22 جمادی الثانی۔ مسلمانہ جڑے مخصوص ایام نے انہاں دا پتہ ہونا اور یاد رکھنا بے حد ضروری ہے۔ حاضرین محترم، اج اسی حوالے نال چند گلاں تہاڈے گوش گزار کرساں تے رب دی بارگاہ وچ دعا کرنا اللہ میری تہاڈی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ صحابہ کرام رضوان اللہ عنہم اجمعین اے کتنی مقدس ذات گرامی نے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی شخصیات دا کی کہنا کہ ہر بندے دی دوستی اودے ہم مزاج دے نال ہونی۔ مثلا اگر کوئی حافظ ہے تو اس دی دوستی حفاظ نال زیادہ ہوئے گی، اگر کوئی قاری ہے تو اودے دوست قراء زیادہ ہون گے، اگر کوئی عالم ہے تو علماء کرام نال ادا اٹھنا بیٹھنا زیادہ ہوئے گا، اگر کوئی مفتی ہے تو ادا تعلق بھی علماء نال، مفتیان عظام نال، حفاظ قراء نال ہوئے گا۔ اسی طرح دنیا داری لین دے اندر اگر کوئی بندہ غلط رستے والے پاسے اللہ نہ کرے جا رہا، مثلا او چرسی ہے، بھنگی ہے، شرابی ہے، اللہ نہ کرے، تو ادا اٹھنا بیٹھنا بھی ایسے لوگاں دے نال ہوئے گا۔ قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی ذات گرامی تو کہ انہاں دی دوستی کندے نال سی؟ اللہ دے محبوب نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دینا۔ اور پھر انہاں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین وچوں اللہ رب العالمین نے سارے صحابہ تو افضل مقام جنہ عطا کیتا سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ آپ دی دوستی شروع تو ہی نبی صلی اللہ علیہ وسلم دے نال بہت زیادہ سی، شروع تو ہی
اور حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تو تقریباً 2.25 سال عمر چھوٹے نے، تقریباً 2.25 سال، لیکن بچپن بھی نبی صلی اللہ علیہ وسلم دے نال گزریا، نوجوانی بھی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال گزری۔ اللہ دے محبوب نبی نے اعلان نبوت کیتا تے سب تو پہلے مرداں وچوں جنہاں کلمہ پڑھیا وہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نے۔ اور پھر اللہ نے اس سنگت کس طرح عطا کی تھی اور اللہ رب العالمین نے کتنی کرم نوازی کی تھی، بچپن نال، نوجوانی نال، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے نال ہر سفر اچ حضر اچ آج مزار اچ بھی ابوبکر صدیق میرے نبی صلی اللہ علیہ وسلم دے نال نے۔ حاضرین محترم، اے اللہ رب العالمین دی کرم نوازی سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ تے کی کہنا سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ دا۔ حاضرین محترم، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ آپ دے متعلق ایک گل آنی ہے روایات دے اندر، آپ شروع تو نفیس الطبع سن، زمانہ جاہلیت دے اندر بھی کدی حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ شراب نوشی والے پاسے نہیں گئے، زمانہ جاہلیت دے اندر بھی حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کدی بت خانے دے اندر عبادت دی غرض دے نال نہیں گئے۔ ویسے تے بت خانے جب گئے ہی نہیں نا، ایک اد مرتبہ ملنا کہ آپ دے والد آپ نو بت خانے وچ نال لے کے گئے سن، میں اگے چل کے عرض کراں گا، لیکن ساری زندگی حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نے جڑا اس زمانہ جاہلیت دا دور سی، اس دور دے اندر بھی حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ اتنے نفیس الطبع سن کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نہ شراب والے پاسے گئے، نہ بدکاری والے پاسے گئے، نہ برے کماں والے پاسے گئے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نے اسلام قبول کرن تو پہلے والی زندگی بھی بے مثال گزاری ہے، اسلام قبول کرن تو بعد بھی آپ نے اپنی زندگی بے مثل و بے مثال گزاری ہے۔ آپ دے والد نام عثمان، آپ دے والد دا، انہوں نے بعد اس کلمہ پڑھیا اور مسلمان ہوئے، اور آپ دا لقب ابو قحافہ۔ بچپن ایک مرتبہ آپ کھیل رہے سن تے ہن عرب دا دور ہے، اس زمانے دے اندر کوئی اج کل دے جس طرح بچے جس طرح انہاں کول کھلونے ہونے اس طرح تے کوئی کھلونے نہیں ہوندے۔ اس زمانے دے اندر بچے کھیڑ دے سن چھوٹے چھوٹے کنکراں نال، چھوٹے چھوٹے پتھراں نال، یا اس طرح دی کوئی چیزاں ہونیاں سن، آپ کھیڑ دے پین۔ آپ دے والد کہن لگے، اے ابو بکر آج آؤ عبادت خانے جانے ہیں، کیونکہ بت پرستی ادو عام سی، اور ابو قحافہ جڑے سن او بت خانے دے اندر جا کے جس طرح باقی لوگ بتاں دی عبادت کردے سن اور بتاں نو اپنا رب مندے سن، اسی طرح حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے والد ابو قحافہ بھی بت خانے جا کے بتاں دی عبادت کردے سن۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ کھیل رہے نے، تے کھیلدیاں جدوں والد نے کہا نا کہ آؤ چلدے ہیں بت خانے والے پاسے عبادت کرنے واسطے، جس طرح اسی بچے نو کہندے ہیں بیٹا اذان ہو گئی، مسجد والے پاسے جانے ہیں، خاص طور تے جمعے والے دیہڑے بندہ آپ بھی آ جانا، بچیاں بھی نال لے کے آنا، کیونکہ اساں انہاں دی تربیت کرنی نا۔ اگر اسی بچیاں نو چھوٹی عمر دے اندر لے کے آواں گے، مسجد وچ لے کے آواں گے، تے بچے بڑے ہو کے نمازی بنن گے۔ آپ دے والد کہن لگے آؤ بیٹا عبادت خانے چلدے ہیں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ ہاتھ چو کنکر چائے ہوئے نے، چھوٹے چھوٹے پتھر چائے ہوئے نے، تے اوہی پتھر جنہاں نال کھیڑ رہے سن نا، کھیلدیاں اپنے ابا جی دے نال بت خانے جا گئے۔ تے جدوں والد بت خانے چائے نا تے سامنے بت پے ہوئے، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ پوچھن لگے ابا جی یہ کی ہے؟ آپ دے والد کہنے لگے پتر یہ ساڑے خدا نے سانو رزق دیندے نے، مال دی ضرورت ہوندی تے مال دیندے، اولاد دی ضرورت ہوندی تے اولاد دیندے، یہ ساڑے خدا نے سانو سب کچھ دیندے نے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ ایک بت دے سامنے گئے تے جا کے کہنے لگے اے ویکھ نا میرے کپڑے جڑے نے پھٹے ہوئے نے، پھٹے پرانے کپڑے میں پائے ہوئے نے، مینوں کپڑے نویں دے دے، میں بھکھا ہاں،
مینوں کھان واسطے رزق دے دے، میں پیاسا واں مینوں پین واسطے پانی دے دے۔ ہن بت بلا کتوں جواب دے ہتھاں نال بنایا ہویا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ انہوں کہن لگے وہ بولدا نہیں، تو خدا میں یہ میرا باپ کہہ رہا ہے کہ تو رزق دینا، میں بھکھا ماں رزق دے، میں پیاسا ماں مینوں پانی دے، میرے اتے کپڑے کوئی نہیں، پھٹے پرانے کپڑے میں پائے ہوں، مینوں نویں کپڑے دے، خدا دا کم میں سارا کچھ دینا۔ بت کچھ نہیں بولیا۔ تے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ بڑا غصہ آیا نا، تے غصے وچ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نے او جڑا پتھر چایا ہوا سی نا، وہ پتھر زور دا ماریا تے او جڑا بت ہے بت دے نک تے لگا، نک ٹوٹ گیا، بت دا نک جڑا وہ ٹوٹ گیا۔ حاضرین محترم ہن انہاں دا تے او خدا وے، اور خدا بھی کہہ جا کہ جس دا نک ہی کوئی نہیں۔ باپ نو بڑا غصہ آیا، باپ کہنے لگا ایک کیتا ہی، غصے پتر نو پکڑیا نا تے پکڑ کے گھر لے کے آئے تے اپنی بیوی نو کہن لگے آپ دا نام سی عبداللہ، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دا نام مبارک سی عبداللہ۔ تے پتر نو گھر آ کے چھوڑیا تے چھوڑ کے اپنی بیوی نو کہن لگے اے عبداللہ دی ماں اساں سنبھال، اساں سمجھا، آج اس نے بتخانے دے اندر اے حال کیتا کہ پتھر جڑا ہے اس بتہ ماریا اور ساڑا خدا جڑا اس دا نک کب کے آ رہا، اگر آئندہ اس نے اے جی حرکت کیتی تے میں دے نال بڑا برا سلوک کروں گا۔ حاضرین محترم حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دی والدہ جڑا جواب دیتا۔ حاضرین محترم حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دی والدہ کہنے لگی اے ابو قحافہ میرے پتر نو کچھ نہ آکھی، جدو میرا بیٹا اس کائنات دی اندر آیا سی مینو غیب تو آواز آئی سی، ایک اللہ دے فرشتے نے مینو آواز دیتی سی، ان نے کہا سی یا امت اللہ بالتحقیق ابشری بالولد العتیق اسمہ فی السماء الصدیق لمحمد صاحب ورفیق۔ اے اللہ دی بندی تینوں مبارک ہوئے، تیرے گھر دی اندر اے جا بیٹا اللہ نے عطا کیتا ہے جنہوں اللہ رب العالمین نے جہنم دی اگ تو آزاد پیدا کیتا ہے، آسمانہ دی اندر ادانا صدیق محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا او ساتھی بھی ہوئے گا، اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا تیرا پتر وزیر بھی ہوئے گا۔ حاضرین محترم اس صدیق دا لقب تے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کائنات آئے نے تے اللہ رب العالمین دی طرفوں آپ نو عطا کیتا گیا وے، اور اس نو ملنے آستے گئے سی، اور وہ واقعہ میں کئی دفعہ اس تو پہلے بیان بھی کر چکیاں۔ دوسری روایت مل دی نا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دی اسلام قبول کرن دے حوالے دے نال، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ تاجر سن، ملک شام والے پاسے گئے تجارت دی غرض دے نال، رات نو ستے نا تے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نے رات نو ستیاں ہویاں خواب دے اندر ویکھیا آسمان دا چن نے او زمین تے آیا، آسمان دا چن زمین تے آیا، خواب دیکھ رہے ہیں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فرمانے کہ میں خواب وچ ویکھیا کہ جدو چن زمین تے آیا نا تے میرے کو ایک چادر ہے، میں اس چادر دے اندر اس چن نو لکا لیتا، چھپا لیتا تے چھپا کے اس چن نہ اپنی جھولی چ رکھیا، ایک خواب وچ ویکھ رہے ہیں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فرمانے کہ میں بڑا حیران ہویا کہ چن کوئی نکی جی شے تے نہیں، اتنا وڈا چن، وہ پہلے تے زمین تے آ نہیں سکدا، پھر زمین تے آوے تے چادر وچ وہ آ نہیں سکدا، پھر چادر وچ آن تو بعد میری جھولی وچ، لیکن خواب ویکھیا تے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ صبح جدوں اٹھے نا
تو لوگوں کو پوچھن لگے یار تواڈے کول اتنے کوئی بندہ ہے وے جڑا کوئی خواباں دی تعبیر دسدا ہوئے؟ انہوں نے کہا کہ ہاں ساڈے کول ایک پادری ہے، عیسائی پادری ہے، وہ خواباں دی تعبیر دسنا تے بڑی چنگی تعبیر دسنا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ کہن لگے یار مینوں اس دا پتہ دس دیو یا مینوں اس کو پہنچا دیو۔ آپ رضی اللہ عنہ پہنچا دیتا گیا۔ جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ اس پادری کول گئے، پادری اپنی عبادت وچ مشغول ہے، اور نبی صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت نہیں کیتا سی، اور اس تو پہلے عیسائیت والا مذہب جڑا سی سچا مذہب سی۔ اے عیسائیت والا مذہب منسوخ تاں ہویا جدو نبی صلی اللہ علیہ وسلم اعلان نبوت کر دیتا، اس تو بعد پہلے جڑے مذہب سن نا انہاں دین مننا اسی مندے ہیں، وہاں انبیاء بھی مندے ہیں، کتاباں بھی مندے ہیں، لیکن ہن او سارے دے سارے جڑیاں کتاباں نے او منسوخ ہو چکیاں نے۔ ہن دین جڑا او دین اسلام حق بھی ہے اور دین اسلام سچا دین ہے، ادو تک اجے منسوخ نہیں ہویا سی۔ عیسائی جڑا او اپنے عبادت خانے عیسائی راہب عبادت پیا کرنا، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ او دے کول گئے تے جا کے کہن لگے کہ میں خواب ویکھیا وے، او دی تعبیر پوچھنا چاہنا وا۔ وہ جڑا عیسائی راہب سی وہ عبادت کر رہا، خاص انہیں توجہ کوئی نہیں دیتی، انجے بے دھیانی وچی نا کہن لگا دس، اپنی عبادت بھی مشغول ہے تے نال کہن لگا دس تو کی خواب ویکھیا وے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے سارا خواب سنایا کہ میں اس طرح ویکھیا، چند زمین تے آیا، میں انہوں چادر وچ لکا کے اپنی گود دے اندر رکھیا۔ جدوں اس عیسائی راہب نے پورا خواب سنیا نا، پہلے ویکھ نہیں رہا سی، ہن اپنے اس نے ذکر اذکار چھوڑیا تے پوری طرح حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے چہرے وال ویکھ کے کہن لگا اے خواب دسن والے تو دس تے صحیح مسمو کا تیرا نام کی ہے، تیرا نام کی ہے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دا نام تے عبداللہ سی نا، آپ رضی اللہ عنہ نے دسیا کہ اسمی عبداللہ، میرا نام عبداللہ وے۔ کہن لگا کہ کتھوں آئے ہو؟ آپ نے دسیا مکہ مکرمہ تو آیا، کی کر دے ہو؟ اب کہا جی تاجر ہاں، تجارت دی غرض دے نال آیا۔ تیرا خاندان کیڑا وے؟ آپ نے کہا قریش دا خاندان ہے، قبیلہ جڑا ہو بنو تیم ہے۔ والدہ دا نام پوچھیا، آپ نے والدہ دا نام دسیا۔ اس عیسائی راہب نے ساریاں گلاں سنیاں تے ساریاں گلاں سنن تو بعد او عیسائی راہب کہن لگا اے میرے بیٹے سن۔ حاضرین محترم، عیسائی راہب کہن لگا اے میرے بیٹے تو جڑا خواب ویکھیا ہے اس خواب دی تعبیر اے وے کہ اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان قریب او اعلان نبوت کرنگے، او اللہ دے آخری نبی ہونگے، تو انہاں دا قریبی سنگی بھی ہوئے گا، تو دنیا دے اندر انہاں دا وزیر بھی ہوئے گا، انہاں دی وفات تو بعد تو مسلمانہ دا امیر المؤمنین بھی ہوئے گا، انہاں دی وفات تو بعد تو مسلمانہ دا خلیفہ بلا فصل بھی تو ہی ہوئے گا۔ حاضرین محترم، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ خواب دی تعبیر سنی، واپس اپنے کام والے پاسے چلے گئے، کیونکہ آپ تے تجارت دی غرض دے نال گئے سن، ملک شام والے پاسے جانا سی۔ جدوں تجارت تو واپس آئے نا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ، تے میں جس طرح پہلے عرض کیتا آپ شروع تو نفیس و طبع سن، تے آپ دی دوستی شریف لوگاں دے نال سی، شروع تو نفیس و طبع سن، شریف لوگاں دے نال آپ دی دوستی سی۔ حضرت ورقہ بن نوفل آپ رضی اللہ عنہ انہاں دے کول گئے، ورقہ بن نوفل دے کول۔ ورقہ بن نوفل بیٹھے ہوئے نا، تھوڑی دیر گزری، ام المؤمنین حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا دی جڑی باندی سن آپ دی لونڈی، او آئیاں
ورقہ بن نوفل کو آ کے کہن لگیاں کہ اج میری جیڑی مالکہ نے ام المومنین حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ عنہ دے متعلق انہوں نے کیا، میری جیڑی مالکن نے حضرت خدیجہ رضی اللہ عنہ انہوں نے جڑے گھر والے نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہوں نے اعلان نبوت کر دیتا ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نے جس وقت یہ گل سنی نا، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فوراً اتھوں باہر نکلے۔ حاضرین محترم، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ تو فوراً باہر نکل کے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دی اندر پہنچے، سلام عرض کیتا، سلام عرض کرن تو بعد کہن لگے اے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم، میں سنیا ہے تساں نے اعلان نبوت کر دیتا ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جواب دیتا، ہاں اے ابو بکر، میں اعلان نبوت کر چکیا ہوں، میں اللہ دا آخری رسول ہاں۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ عرض کر دینے، سونا نبی اگر تسی اللہ دے آخری رسول ہو، مت دلیل علی ما تدعی، تہاڈی نبوت تے جڑی کوئی دلیل ہے وہ کوئی دلیل دیو، کوئی معجزہ وکھاؤ۔ حاضرین محترم، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑا اگے جواب دیتا، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، الرؤیا التی رأیت بالشام، اے ابو بکر ملک شام دے اندر تو جڑا خواب ویکھیا ہے وہ کوئی معجزہ گھٹتے نہیں ہے، اور کوئی معجزہ گھٹتے نہیں ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فوراً میرے نبی صلی اللہ علیہ وسلم دے ہتھاں وچ ہاتھ دے کے تے کلمہ پڑھ کے مسلمان ہوندے نے۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اسی واسطے ارشاد فرمایا سی کہ اے لوگو، میں جدے سامنے بھی اسلام دا ذکر کیتا، جدے سامنے بھی اسلام پیش کیتا نا، ان نے سوچیا، تھوڑا جا ڈگ مگایا، تے اس تو بعد ان نے سوچن تو بعد پھر ان نے اسلام نو قبول کیتا۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ میرے او صحابی نے، انہاں دے سامنے جدوں اسلام دا ذکر آیا، انہاں بغیر سوچے ہوئے کلمہ پڑھے اور کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے۔ اس شان سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ، مسلمانہ دے پہلے خلیفہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ۔ اچھا حاضرین محترم، اللہ کتنا مقام عطا کیتا، کتنی شان عطا کیتی، اللہ کتنی عزتاں عطا کیتیاں۔ حضرت سیدنا عمر ابن خطاب رضی اللہ عنہ، انہاں دی کوئی شان گھٹ نہیں، نبی صلی اللہ علیہ وسلم نے کسی صحابی دی بھی شان کم کوئی نہیں۔ حاضرین محترم، اے اللہ رب العالمین نے درجے دیتے۔ حضرت سیدنا عمر ابن خطاب رضی اللہ عنہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابین اور او صحابین سارے صحابہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے مرید نے۔ عمر ابن خطاب میرے نبی دے مرید بھی نے، میرے نبی دی مراد بھی نے۔ چھکیا کو یارا سبحان اللہ، جنہوں نبی دی ڈیمانڈ دا حیا وے چھکیا کے سبحان اللہ۔ یارا تواڈی بھی ڈیمانڈ ہونی، میری بھی ڈیمانڈ ہونی۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عمر رضی اللہ عنہ رب کو خود منگیا آیا اور بیت اللہ شریف جا کے منگیا آیا۔ حاضرین محترم، ایک کوئی چھوٹی جی ہستی نہیں حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ دی۔ حاضرین محترم، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، لوگوں میرے بعد کوئی نبی نہیں، اگر میرے بعد اللہ رب العالمین نے کسی نو نبی بنا کے بھیجنا گوندا تو وہ خطاب دا بیٹا عمر ابن خطاب رضی اللہ عنہ نبی ہوندا۔
میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو تسی شیطان کو پناہ منگ دے ہو میرا عمر ہوئے جس رستے تو عمر رضی اللہ عنہ گزر جاندے نے شیطان اس رستے تو بھی پناہ منگ دائے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اے لوگو اے میرے صحابہ پچھلیاں جڑیاں امتاں سن انہاں دے اندر کچھ لوگ ایجے ہوندے سن جڑے نبی نہیں ہوندے سن رسول نہیں ہوندے سن لیکن کلام الہی دے مخاطب ہوندے سن اللہ رب العالمین نے میری امت دے اندر اے مقام تے مرتبہ حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ نو عطا کیتا ہے حاضرین محترم کئی آیات حضرت عمر رضی اللہ عنہ دے حق کے اللہ رب العالمین نے نازل کیتیا نے یعنی جڑا فیصلہ حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ نے کیتا اللہ رب العالمین نے وہی فیصلہ نبی صلی اللہ علیہ وسلم دے اتے قرآن دی آیت نازل کر کے دس دیتا یا میرا سونا نبی جیڑی گل عمر ابن خطاب نے زمین تے کیتی ہے میں عرش بری تو اللہ رب العالمین دا یہی فیصلہ ہے اتنی شانہ اتنے مقام حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ اور حضرت عمر فاروق رضی اللہ عنہ آپس بڑے کلوز سنگی سن لیکن کئی باری جڑے قریبی رشتے ہونے قریبی سنگی ہونے تے کئی باری آپس کئی معاملات گڑبڑ بھی ہوئے نے نوک جوک ہوئے نہیں بندہ کئی باری ناراض بھی ہوئے نا کسی معاملے دے اندر حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ اور حضرت عمر فاروق رضی اللہ عنہ دی آپس دے اندر کوئی تلخ کلامی ہو گئی کسی معاملے دے اندر میں دسنا یہ چاہنا کہ ابوبکر صدیق رضی اللہ عنہ دی شان کتنی ہے مقام کتنا میں کسی معاملے دے اندر حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ اور حضرت عمر فاروق رضی اللہ عنہ دی آپس تلخ کلامی ہوئی تے حاضرین محترم گل پہنچ گئی میرے نبی صلی اللہ علیہ وسلم تک میرے نبی صلی اللہ علیہ وسلم تک گل پہنچ گئی حاضرین محترم جدو میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو پتہ چلیا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ اور حضرت عمر فاروق رضی اللہ عنہ دی آپس دی اندر تلخ کلامی ہوئی ہے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت عمر فاروق رضی اللہ عنہ نو اپنے کول بلایا اور بلا کے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہا اے عمر میں تینوں اپنے رب کو منگیا ہے لیکن سن جدوں ساری دنیا میری تکذیب کر رہی سی میں نو جھوٹا کہہ رہی سی اس وقت ایک ابوبکر صدیق رضی اللہ عنہ ہی سن جڑے میں نو سچا کہہ رہے سن اے عمر جدوں ساری دنیا میری مخالفت کر رہی سی ادوں ایک ابوبکر صدیق رضی اللہ عنہ ہی سن جڑے میرے حق دے اندر بولیا کر دے سن ساری دنیا میں نو ویکھنا نہیں چاندی سی میرے سامنے ابوبکر صدیق رضی اللہ عنہ دی ذات گرامی ہوندی سی ساری دنیا میرے نال نفرت کر دی سی ابوبکر صدیق رضی اللہ عنہ او سن جیڑا اپنا مال بھی میرے تے قربان کر دے سن اپنی جان نو بھی میرے آستے پیش کر دے سن یا اے عمر تو ابوبکر صدیق رضی اللہ عنہ نو میری وجہ دے نال چھوڑ کیوں نہیں دیندا حاضرین محترم حضرت عمر فاروق رضی اللہ عنہ عرض کر دینے سونا نبی اج تو بعد میں کدی ابوبکر صدیق رضی اللہ عنہ دے نال جھگڑا نہیں کرانگا میں اج تو بعد کدی ابوبکر صدیق رضی اللہ عنہ واسطے کوئی غلط گل نہیں کہاں یار ذرا سوچتے صحیح حضرت عمر فاروق رضی اللہ عنہ اوان جنا تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے رب کو لو منگیا سی جنا تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے رب کو لو منگیا سی اگر او بھی کسی معاملے میں حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کو لو ناراض ہومن تو میرے نبی ناراضگی برداشت نہ کرن 1400 سالہ تو بعد اگر کوئی شخص معاذ اللہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دا بغض دل وچ رکھ کے
اپنی زبان نال حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی تکذیب کر کے وہ اپنے آپ نو اے سمجھے گا کہ میں مومن ہاں۔ یاد رکھیں اللہ رب العالمین دی بارگاہ وچوں تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچوں ماں سوائے ناراضگی تے رب کو لعنتاں تو علاوہ تینوں کچھ نہیں ملے گا۔ حاضرین محترم، اے سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ، اللہ کتنا مقام عطا کیتا، اللہ کتنی شانہ عطا کیتیاں۔ اچھا اسی کوئی نیکی دا کام کریے نا، مثلا کوئی بندہ کسی بچے یا قرآن پڑھائے، جدوں تک قرآن پڑھنے والا قرآن پڑھ سی نا تے قرآن پڑھن آلے نو بھی ثواب اللہ عطا کرسی، جس پڑھایا اللہ اس بھی ثواب عطا کرسی۔ جڑا بندہ مسجد بنائے، اس مسجد آ کے بندہ جڑے بندے عبادت کرن، عبادت کرن آلیاں بھی اللہ ثواب عطا کرنا، تے جس او نیکی دا کم کیتا ہونا اللہ اساں بھی ثواب عطا کرنا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ، میں پہلے عرض کیتا کہ آپ دی دوستی شریف لوگاں دے نال سی، شریف لوگاں دے نال سی۔ آپ دی تبلیغ دی وجہ دے نال بے شمار صحابہ کلمہ پڑھیا اور مسلمان ہوئے۔ عشرہ مبشرہ جڑے صحابان، عشرہ مبشرہ او صحابان جنہاں میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے دنیا وچ جنت دی بشارت عطا کی دی ہے۔ ساڑی مسجد دا جڑا باہر والا گیٹ ہے نا، اس تے جو ہی اندر داخل ہوئی ہے تے کھبے پاسے عشرہ مبشرہ صحابہ دے نام لکھے ہوئے، انہاں پڑھ کے دا کرو اللہ ثواب عطا کرے سی۔ او عشرہ مبشرہ جڑے صحابان نا انہاں دے نام لکھے ہوئے۔ حاضرین محترم، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ آپ دی او ذات گرامی ہے کہ 5 صحابہ جڑے عشرہ مبشرہ وچ آنے، 6ویں حضرت ابو بکر صدیق، 5 صحابہ او نے کہ جڑے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی تبلیغ دی وجہ نال مسلمان ہوئے نے۔ عشرہ مبشرہ صحابہ وچوں، عشرہ مبشرہ صحابہ وچوں 5 صحابہ ہونے جڑے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی تبلیغ دی وجہ نال مسلمان ہوئے نے۔ انہاں وچوں ایک حضرت سیدنا عثمان ذو النورین رضی اللہ عنہ، اے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی تبلیغ دی وجہ نال مسلمان ہوئے۔ دوسرے حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ عنہ، تیسرے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ، چوتھے حضرت زبیر بن عوام رضی اللہ عنہ، اور 5ویں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ۔ اے 5 صحابین عشرہ مبشرہ وچوں جڑے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی تبلیغ دی وجہ نال کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے۔ حاضرین محترم، اللہ رب العالمین نے آپ نو بے پناہ شانہ عطا کیتیاں، بے پناہ مقام عطا کیتے۔ 22 جمادی الثانی سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ دی وفات مبارک دا دن نے مسلمانوں، یہ مسلمانہ دے پہلے خلیفان اور خلیفہ بلا فصل حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی ذات گرامی، جتھے اسی باقی چیزاں یاد رکھنے ہیں اتھے اب نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ اور او صحابہ کہ جڑے نبی صلی اللہ علیہ وسلم دے نال ہر وقت نال رہے نے۔ جس طرح میں پہلے عرض کیتا کہ اللہ رب العالمین نے آپ نو کتنا اعلیٰ مقام عطا کیتا کہ آپ دا بچپن بھی نبی صلی اللہ علیہ وسلم دے نال، آپ دی جوانی بھی نبی صلی اللہ علیہ وسلم دے نال، بڑھاپا بھی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال، اور اے یاری کتنی قریب رہی کہ دنیا وچ بھی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال نے، آج مزار وچ بھی نبی صلی اللہ علیہ وسلم دے نال ہی آرام پہ کر دے۔ حاضرین محترم، آخری گل سن گے نا، ویکھو اسی الحمدللہ ساڑی ایک گل بڑی مشہور ہے کہ یار باہروں کوئی بندہ آوے نا اسی بڑی اس دی مہمان نوازی کرنے ہیں، یہ گل مشہور ہے نا الحمدللہ، جے بھی ہیں وہاں لیکن مہمان نواز ہیں وہاں۔ جدوں کوئی بندہ کسی دوسرے بندے کو جانا مہمان بن کے، تے حاضرین محترم مہمان دی ہر چیز دا خیال رکھنا میزبان دے ذمہ ہونا۔ نکیاں نکیاں مثالاں ہونیاں نے اس واسطے کہ تاں جے سواڈا ایمان اور مضبوط ہوئے۔
مہمان دی ہر چیز دا خیال رکھنا میزبان دے ذمے ہونا. ساڈے کول کوئی آوے تے اسی میزبان ہو ساں، آن والا مہمان ہو سی، اس گڈی کتے کھڑی کرنی اساں کوئی فکر نہیں، جتھے میزبان آکھ سی گڈی اتھے کھلوا چھوڑ سی. اس روٹی کتوں کھانی او میزبان دے ذمے. اس ون کے کوئی ہوٹل نہیں ویکھنا کہ یار میں اتھے 4 دیہڑے رہنا تے میں کسی ہوٹل تو جا کے کھانا ہو سی، بھئی جس تے گھر مہمان آ اسی روٹی دینی. کپڑے استری کر کے میزبان دے سی، اس دی ہر چیز دا خیال میزبان رکھ سی. کیوں؟ اس واسطے کہ اے میرا مہمان ہے، اے میرا. حتیٰ کہ اگر او دے نال کوئی بندہ تلخ کلامی کرے، کوئی اچا بول بوے تے بندہ او بھی برداشت نہیں کرنا کہ یار تینوں شرم نہیں آندی، تینوں حیا نہیں آندی، میرے گھر آیا میرا مہمان ہے تے تو اس دے نال بد کلامی کیتی، اچھی گل کیتی. بندہ کہنا یار کہ اے تیرا حق نہیں بنتا سی کہ تو اس دے نال کوئی اس طرح دی گل کریں. انسان اپنی انا دا مسئلہ بنا گیندا. حاضرین محترم ذرا تصورات دی دنیا دے اندر جا کے سوچیں تے صحیح. حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ اور حضرت عمر فاروق رضی اللہ عنہ گنبد خضرا وچ آرام پہ کر دے نے، او مہمان بن کے آرام کر رہے نے، میرے نبی انہاں دے میزبان نے. او مہمان بن کے آرام پہ کر دے نے، میرے نبی صلی اللہ علیہ وسلم انہاں دے میزبان نے. اگر انہاں دے خلاف کسی دی زبان وچوں بھی کوئی ہلکا جہا جملہ نکل گیا تے یاد رکھی ایمان ککھ پلے نہیں رہنا. کیوں؟ تیرے گھر کوئی مہمان آئے تے تو اس دی بے عزتی برداشت نہیں کردا. اللہ دے محبوب نبی دے مہمان بن کے ابو بکر و عمر آرام کر رہے نے. اگر کسی دی زبان وچوں ذرا جہا ہلکا جہا جملہ نکل گیا اللہ دے نبی ناراض ہون گے. اللہ دے نبی ناراض ہوئے اے جہان بھی گیا تے او جہان بھی گیا. اس واسطے اگر دنیا دے اندر، آخرت دے اندر، قبر دے اندر کامیابی چاہنا میں تے پھر اللہ نال بھی محبت کرنی ہے، رسول اللہ نال بھی پیار کرنا میں، نبی صلی اللہ علیہ وسلم دی آل نال بھی محبت کرنی ہے، نبی دے اصحاب نال بھی پیار کرنا میں. رب دی بارگاہ وچ دعا کرنا